اللہ اکبر سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ جا رہے ہیں، شاعر کہندے کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو سجانے چلا ہے، گھر لوٹا کر نبی کا نواسا، رب کے دین کو بچانے چلا ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے رخت سفر بندیا، آپ جدو کوفہ ول پہ جاندے نے، راستے دے اندر فرزق تمیمی شاعر دے نال ملاقات ہوئی ہے، ادب دے نال حاضر ہویا، ہاتھ چومے عرض کیتی سرکار کتھے جان دا ارادہ ہے؟ آپ نے فرمایا میں کوفے جا رہا وا، کوفیاں دے خط آئے نے، او بیعت کرنا چاہندے نے۔ فرزق شاعر نے عرض کی حضور ادھر نہ جایا جے، میں اپنی اکھاں نال ویکھ کے آیا وا، کوفہ دے مین گیٹ تے مین دروازے تے آپ دے جناب والا چاچا زاد بھائی حضرت مسلم بن عقیل آپ دی لاش سر تن نالو جدائے کوفہ دے مین دروازے تے لٹکی ہوئی ویکھ کے آیا وا، انہاں آپ دے نال وفا کیتی کوئی نہیں تے کرنی بھی کوئی نہیں۔ میرے حسین مسکرائے، آپ نے پوچھا فرزق تمیمی اے گل تے دس چانا، میرے بھائی دا سر کٹیا ہویا ویکھے جھکیا تے نہیں ویکھیا، اے گل تے دسنا میرے بھائی دا سر کٹیا ویکھے ہی نہ جھکیا تے نہیں نہ ویکھیا، انہیں عرض کی نہیں نہیں جناب میں جھکیا نہیں ویکھیا کٹیا ویکھیا ہے۔ میرے آقا دے غلاموں سنو، فرزق تمیمی کہندا ہے اے حسین ابن علی بس میں اتنا آکھنا چاہندا وا، اے حسین کوفے والیاں دے دل تواڈے نال نے، تلوارا یزید دے نال نے۔ او بالکل گل کر دے نا، خط بھی لکھے 40,000 کوفے والیاں نے خط حسین پاک نو لکھے، اے حسین ابن علی تسی کوفے تشریف لے آؤ، اسی آپ دے حق بیعت کر دیا، اسی یزید نو مندے کوئی نہیں۔ حسین پاک آج رخت سفر بندیا کوفہ والے اول جا رہے نے، لیکن جناب والا شاعر تمیمی کہندا ہے حسین ادھر نہیں جانا، انہاں دے دل تواڈے نال نے، تلوارا یزید نال نے۔ فرمایا وہ وفا کرن والا ٹبر کوئی نہیں، وہ ایڈے چنگے کوئی نہیں، ایڈے چنگے ہوندے تے آپ دے باپ دے نال وفا نہ کر دے، لیکن حسین پاک نے فرمایا میں جانا ضرور ہے، کل اے نہ کھن میرے نانے دی بارگاہ ہے جسد خط لکھ دے رہے آپ دا نواسا آیا ہی نہیں۔ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا میرے بھائی نو ویکھے ہی نا، جی ویکھیا، آپ نے فرمایا اس دی گردن جھکی ہوئی ویکھی ہے، اے جھکی ہوئی تے نہیں ہے نا ویکھی، کٹی ہوئی ویکھی، یہ بالکل جھکی ہوئی نہیں ویکھی، کٹی ہوئی ویکھی۔ اللہ اکبر کبیرہ۔ میرے امام چل دے جا رہے نے، رات دا اندھیرا چھا گیا، جدو صبح دی پو پھٹن لگی نا تے آپ دی سواری ایک جگہ تے رک گئی، جدو میرے امام علی مقام دی سواری رکی، میرے حسین نے پوچھا یارو دوستو بیلیو دسو اس جگہ دا نا کیے؟ ایک اگے آیا عرض کردہ ہے میرے پاک حسین اس جگہ نو بستی نینوا کہندے نے۔ میرے حسین نے فرمایا اور کوئی نہ ہوئے، ایک قریب آیا عرض کردہ ہے سونا اس جگہ نو کربلا کہندے نے۔
میرے حسین نے فرمایا ٹھیک ہے. آپ سواری تو تھلے اترے نے, آپ نے ایک مٹھی مٹی لئی ہے سنگی ہے تے آپ نے فرمایا بیلیو تے خیمے لالو. اے اوہی جگہ ہے جتھے میرے بابا علی مینوں دس کے گئے نے, اے اوہی جگہ ہے جتھے میرے نانا نبی مینوں دس کے گئے نے. ایتھے خیمے لا لو یارو. سنو 9 تے 10 دی درمیانی رات آ گئی, 9 تے 10 دی درمیانی رات آئی. میرے سخی حسین نے اپنے مریدان اپنے خیمے چ بلایا, اپنے ساتھیاں تے یاراں اپنے خیمے چ بلایا. میرے حسین نے فرمایا بیلیو میں تواڈے تے راضی ہاں, تسی میرے نال مدینہ تو مکہ آئے ہو, مکہ تو جناب والا کربلا آئے ہو. او میرے خون دے پیاسے نے مینوں شہید کر دین گے, انہاں دی پیاس بجھ جائے گی. میں تانوں معاف کیتا, جڑا جانا چاہندا ہے چلا جائے. میرے حسین نے ویکھیا کوئی اٹھیا نہیں. حسین پاک نے فرمایا علی اکبر چراغ گل کر دیو, چراغ بجھا دیو. حضرت علی اکبر نے چراغ بجھایا. میرے حسین نے فرمایا میں ویکھتا کوئی نہیں ہے, اندھیری رات ہے, جیڑا جانا چاہندا ہے اندھیرے چلا جائے. حسین پاک نے محسوس کیتا ہے کوئی آواز آئی ہے. جدو چراغ جلایا گیا حسین پاک نے کی ویکھیا جڑے پیچھے بیٹھے سن ہوئے حسین دے کول آ گئے, جڑے پیچھے بیٹھے سن او بھی قریب آ گئے, نیڑے آ گئے. عرض کر دے نے حسین اج اسی آپ نو چھوڑ کے چلے گئے, کل قیامت والے دن سیدہ فاطمہ نو کی منہ وکھاواں گے, آپ دے بابا علی نو کی منہ وکھاواں گے, اپنے نبی نو کی منہ وکھاواں گے. اے حسین سن منع نہ کریو, اسی تواڈے نال کربلا دے اندر لڑائیں گے. آؤ میرے نبی دے غلاموں سنو, حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ 10-9 دی درمیانی رات آپ نے اپنی بیٹی سکینہ نو سینے نال لایا, اتھے کپڑا دیتا. بہن زینب دے خیمے دے اندر گئے نے. او یارو دیاں والے بیٹھے ہو, سوچو تے صحیح نا, سمجھو تے صحیح نا. 6 سال دی بیٹی سکینہ میرے حسین نے سینے نال لائی ہے. اپنی بہن دے دروازے تے گئے نے, اپنی بہن نو جا کے فرمایا او میری بہنے کل دا تیرا دن آ رہا ہے, بڑا سخت دن آ رہا ہے. میری بہن جدوں دی میری بیٹی پیدا ہوئی ہے میں اپنے کول سوایا ہے, سینے نال لا کے رکھیا ہے, قرآن دیا لوریاں دی. میری بیٹی میرے نالوں بچھڑی نہیں ہے, پر کل میں شہید ہو جانا ہے. میرا امتحان کل زور تک ہونا ہے, کل زور تو اگے میری بہن تیرا امتحان شروع ہو جانا ہے. واہ ویلا نہیں کرنا, سر وچ مٹی نہیں پانی, بے صبری دا مظاہرہ نہیں کرنا, صبر کرنا ہے. بے صبری دا مظاہرہ نہیں کرنا, صبر کرنا ہے, صبر کرنا ہے. میرے حسین صبر دی تلقین پہ فرمان دے دے. میرے پاک حسین نے اپنی بیٹی حضرت زینب دے حوالے کی تھی. جان لگے جناب سکینہ دی آنکھ کھل گئی ہے, رو کے عرض کر دیا نے ابا مینو چھوڑ کے کدے, مینو چھوڑ کے کدے پہ جانا ہے ابا. ساری زندگی سینے نال لا کے رکھے آئی جناب زینب دے ہاتھ بننے پائی جان. اور ذرا نظر ثانی فرماؤ اس فیصلے تے, اج دی رات اپنی بیٹی نو لے جاؤ, کل زینب جانے سکینہ. توجہ, میرے حسین نے بیٹی نو اٹھایا,
دوبارہ سینے نال لایا تے میرے حسین پاک تھپکی دین دینے تے قرآن دی لوری سنا کے اپنی دینو سوان دینے شاعر کہنے ڈال رات گئی تے ہون سو جا بچڑی ڈھال رات گئی تے ہون سو جا بچڑی تے حاضر باپ دسینہ اوے لوکو ڈھال رات گئی تے ہون سو جا بچڑی تے حاضر باپ دسینہ کل زور دے ویلے اوے بچھڑ جاسی تے تیسی جھنکا شمر کمینہ کل زور دے ویلے تیرا باپ بچھڑ جائے گا کل تینو باپ دا سینہ نصیب نہیں ہوئے گا پتر ہون آرام کر لے ہون راج کے سو لے کل زور دے ویلے اوے بچھڑ جاسے تے دیسی جھڑکا شمر کمینہ